فضا کو یہ بتاتے ہوئے کتنے کا ہے کر سو بی بی علی حسن نے دیکھا ہے مجھ کو تماچے کھاتے بی بی علی فضا میں دفت صحیح حسن کا نہیں بیکھے اجڑے بلے مرین دے رہے بی بی دی آواز دیئے جس کی توقیر قسم کھائی ہے روتی دربار سے چھپ چاپ چلی بی بی آدھے بابا حق نہ دے میں نائے نہ اکنا بطول مسئلے تو جس کی توقیر پہ قرآن قسم کھائی ہے ارمان عشق گل ہے روتی دربار سے چپ چاپ چلی اگلا بینس رہے بی بی علی بابا بات ورثے کی نہیں دکھ ہے مجھے یہ بابا تیری تحریر مسلمانوں نے جھٹلا بابا تیرا لکھے ہو یا میرے سامنے رضا رضا کی کہنے اتنا ہی میں چاہتا ہوں اور اقواس بھائی ایک وائن کرنا چاہتا ہوں اسلام دے دو درباراں وچ اسلام دے دو درباراں وچ دو بیبیاں داخل تھیاں رونا نکلی گل ایک دی نبی دی دوجی دی علی دی ان دو میں ماں کچھ کرنا ہوئی ایک اعلان ہوئے ہر کے اعلان سنے سید زادہ جنہیں تیرے دادے علی سنے آنا ہی کہنے سنے آنا پاک دے پیچ کھل کے گالے چاہ کے روندے روندے انجوان دے نال داڑی پھس گئی بطول دے کول آیا بی بی دی آواز دیا چنین دا بابا تیرے چہرے دردے روندہ کیوں ہے آواز دے بطول اعلان نو سنے آواز میں سنے تے آقا میرا غصہ بوندہ کی ہے علی روندہ تمہیں بولو نا علی کے روکہ فرمندر تمہیں نبی دی دی اگر تیرا حق سب ہو گیا قیامت تک ہر نبی دی دی امتی دا حق سب ہو سی ہر نبی دی امتی دا دی دا حق سب ہو دراسی ازدارو ماتندارو سہب کتاب لکھ دائے اور آگ دے زمرے ہوئے کھجی ہوئے مذکور کلی نہیں سلمانا پاک علی نال جناب فضا نال جڑے بلے دربار دے کھول آئیے ایک لمحے دیکھا داور بندے دی بھئیے نگاہ سارے درباریاں دے پاسے بیٹھے آنا ہے آج پہلی واری او دربار دے وچی پہیے نوئی مران دیا دے ہر ماتم او جڑی گھر تو کدی نائی بہرائی مقدومہ کھولنا
مسلمان آگے بطول کو آنکھ پاپے نہ روگے جدہ رونی ہے سارے بچے زمین تے جھڑ پمدے سارے بچے بے حرام ہوندے بطول کو آنکھ روے نا ایڈی آواز دی روے نا تکے کرے رون دی تبابے روے یاد نہیں کو روان دا ٹیم مقرر کار نہیں تا اسا آپ چپ کرا لسا گل سمجھے شہب کتاب لکھتا ہے عرب دے بڑے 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 رئیسہ ہیں خط لکھے آگے پاک علی دے دروازے تے آگئے یا علی اے خط تے بڑے بڑے لوگ آگئے عرب دے بڑے بڑے رئیسہ دے 10 خط ہیں بطول نواق چپ کرے نیتا سیاب چپ کرا لسا بطول دی آواز آنی ہے یا علی نانواق میں پاپے نو رونیاں کہناتے تیرا میرا باپا ہی کہتا باپا ہے مندر کے بنیا کچھ دنوں تو بعد اسے دروازے تے نبی رکدا نا اس دروازے تے مندر بنیا دکھاوا چاہا جڑے رومن آئے وقت تھوڑا نہیں تا پورا مضمون پڑھا مندر بناوا چاہا بڑھ گئی یہ کربلا لگ گئی یہ کربلا لگ کے بچ گئی یہ آدھی رسول کے بڑھ گئی یہ کربلا لگ گئی یہ کربلا لگ کے بچ گئی یہ آدھی رسول دے قبول فرماوی وینوں پڑھنا چاہنا عرق وسی کرے تے پاک بھی بھی دے بوہے تو بنی ہوئی سچ میں دکھا وین بھی پڑھنا جن کرے کے لوگ حل مریں گے تازیاں کے جانا تے وسیں گے جن کرے کے لوگ حل مریں گے تازیاں کے جانا تے وسیں گے پاسا میں نچ دیئے قبرہ دیت بطول دی میت کوئی ناس سکتا ہے ایک میت کی دے کیوں چالی قبر بڑھائی گئی تعداد نچ دیئے قبرہ دیت بطول دی میت